بسم الله الرحمن الرحيم، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ تبارک و تعالی جل جلاله و عظم شانه دی حمد و ثنا، سرکار دو عالم رحمت مجسم، فخر آدم و بنی آدم، سید المرسلین، خاتم النبیین، رحمت للعالمین، احمد مجتبی، جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دے حضور درود و سلام عرض کرنے تو بعد، بارواں بڑا گناہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہوتے جھوٹ باندھنا، یعنی ایسا ارشاد جو اللہ اور اس کے محبوب نے نہیں فرمایا، جو حکم اللہ اور اس کے محبوب نے نہیں فرمایا، اس حکم نو اللہ اور اس کے رسول کی طرف منسوب کر دینا، مثال دے طور تے کسے بھی ایسی گل نو جس دا حکم اللہ رسول نے نہیں دیتا، یہ لفظ کہہ کے لوگوں وچ شائع کرنا، عام کرنا اور لوگوں وچ تاثر دینا کہ اللہ دا ارشاد ہے، حقیقت وچ اس طرح نہیں، یا لوگاں نے آکھنا کہ حضور نے اس طرح ارشاد فرمایا جبکہ حقیقت یہ ہوئے کہ سرکار نے ارشاد نہ فرمایا ہوئے، اس نو آکھیا جاندا ہے اللہ اور رسول دے اتے جھوٹ باندھنا، اور شریعت مطہرہ دے اندر اتنا بڑا گناہ ہے کہ بار بار قرآن مجید دے اندر اس چیز تو منع فرمایا گیا. یہودی یہ عقیدہ رکھتے ہیں کہ اسی جہنم وچ نہیں جاواں گے، قرآن نے فرمایا وَقَالُوا لَن تَمَسَّنَ النَّارُ إِلَّا أَيَّامًا مَّعْدُودَةً، کہ یہودی آکھدے نے کہ سن صرف چند دن جہنم جانا پونے، بس اس تو اگے اسی جہنم نہیں جانا. تو جواب فرمایا قُلْ اتَّخَذْتُمْ عِندَ اللَّهِ عَهْدًا فَلَن يُخْلِفَ اللَّهُ عَهْدَهُ أَمْ يَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، فرمایا کیا تہاڈے نال کوئی رب نے وعدہ کیتا ہے بھائی تہن میں چند دن ہی جنم جان دینا ہے، پھر اس تو بعد نہیں سڑن دینا، یا تسی وہ گل کر رہے ہو جس کا تہن علم ہی نہیں اللہ دے بارے وچ، اس طرح دائی اصولی بات لوگوں نو دس رہے ہو بھائی اسی جنم نہیں جانا، تہاڈے کول کی ثبوت ہے اس بات دا؟ کیا میرا کوئی ارشاد ہے، میرے نبی دا کوئی ارشاد ہے؟ جدو یہ چیز نہیں تو پھر اس طرح سینہ زوری دے نال تسی کس طرح یہ دعویٰ کر رہے ہو؟ اکثر و بیشتر اسی لوگ
اس طرح دے جملے سن دے ہاں کہ بعض لوگاں نو یہ عادت بن چکی ہوندی جس وقت بھی گل کرنی اللہ نے اس طرح فرمایا یا زور دا ارشاد ہے. اس گل دیاں دو وجوہات کم از کم بن سکدیاں نے. پہلی وجہ تو ایک آدمی دی لا علمی اور جہالت ہے, یعنی جہالت دی بنا دے اتے اس نو علم ہی نہیں, انجے اس نے لفظ کہہ چھڑنا سرکار نے آن فرمایا جبکہ اس نو پتہ ہی نہیں کہ اس معاملے میں حضور دا ارشاد کی ہے. اور دوسری وجہ ہوندی اس دی بعض ایسے لوگ جنہاں نو معاشرے وچ لوگ عزت دیندے نے عمر دی بنا تے, اعلی نسب دی بنا تے, اعلی حسب دی بنا تے, اور او اس اعلی نسب اعلی حسب اور عمر بزرگی دے حساب نال اپنی بات وچ زور پیدا کرنے واسطے اور بغیر کسی علم دے مفتی صاحب بننے دے شوق دے اندر ہر گل نو اللہ رسول دی طرف منسوب کر دینا اپنی ذات دی بزرگی دی وجہ سمجھ دے. اسے واسطے سرکار دو عالم رحمت مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت دے قریب ایسے لوگ ظاہر ہون گے کہ جو علم نہ ہونے دے باوجود فتوے جاری کرن گے. فرمایا ففتو بغیر علم, بغیر علم دے بغیر ہدایت دے لوگوں وچ فتوے جاری کرن گے اور اپنی مرضی دین سمجھن گے, اپنی مرضی لوگوں تے مسلط کرن گے اور اپنی مرضی نو اللہ رسول دا حکم کہہ کے لوگوں دے اندر اہمیت قائم کرن گے. سرکار نے فرمایا خبردار ایسے لوگوں تو بچ کے رہنا, وہ خود بھی گمراہ ہون گے اور دوسرے لوگوں نو بھی گمراہ کر رہے ہون گے. تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اس ارشاد نے دسیا کہ بغیر علم دے کسی بات نو کہہ ڈالنا اور بغیر کسی ثبوت دے کسی بات نو اللہ رسول دی طرف منسوب کر دینا ذاتی بھی گمراہی دا سبب ہے اور لوگوں وچ بھی گمراہی پھیلانے دا سبب ہے. اللہ تعالیٰ نے اس واسطے ارشاد فرمایا وَيَوْمَ الْقِيَامَةِ تَرَى الَّذِينَ كَذَبُوا عَلَى اللَّهِ وُجُوهُهُمْ مُسْوَدَّةٌ. جس طرح روزانہ اسی صبح دے درس دے اندر سنتے ہاں بے گناہ گاراں دیاں علامتاں اور نشانیاں ہون گیاں, سود خور دی نشانی, جھوٹ بولن والے دی نشانی, زانی دی نشانی. اسی طرح فرمایا قیامت والے دن کچھ لوگ سیاہ چہریاں والے ہون گے, کالے سیاہ منہ ہون گے, حالانکہ دنیا وچ انہاں دی حالت نہیں ہوے گی. اور اس سیاہ رنگ تو مراد ظاہری طور تے سیاہ رنگ ہونا نہیں کہ بندے دا رنگ جویں دنیا وچ بعض لوگوں دا سفید ہوندا ہے, بعض دا لال ہوندا ہے, بعض دا گندمی ہوندا ہے اور بعض دا کالا ہوندا ہے, یہ رنگ مراد نہیں, بلکہ اس طرح دا سیاہی مراد ہے کہ جہدے وچ اللہ تعالیٰ دی لعنت, فرشتیاں دی لعنت اور تمام انسانیت دی پھٹکار واضح محسوس ہو رہی ہوئے, اس تو مراد او رنگت دی سیاہی ہے. تو فرمایا بعض لوگ ایسے ہوں گے کہ جنہاں دے رنگ سیاہ, چہرے کالے اور اللہ تعالیٰ دی رحمت تو محروم اور لعنت دے مستحق لوگ ہوں گے. تو پوچھا جائے گا یہ کون لوگ نے, تو ارشاد فرمایا یہ او لوگ نے الذین کذبوا علی اللہ وجوہہم مسودہ, کہ جنہاں نے دنیا وچ اپنی بات نو اللہ دی طرف منسوب کر دیتا, یعنی باوجود اس دے کہ اللہ دا ارشاد نہیں سی انہوں نے اپنی مرضی دے اتے آکھ دیتا کہ اللہ نے اس طرح فرمایا, حضور صلی اللہ علیہ وسلم نے اس طرح ارشاد فرمایا, جبکہ حقیقت اس دے بالکل خلاف ہوندی ہے, اس دے الٹ ہوندی ہے. تو فرمایا ایسے لوگوں کا حشر ہوے گا کہ قیامت والے دن بھاویں دنیا میں جتنے بھی گورے سفید ہوں گے سیاہ منہ اٹھائے جان گے اور میدان محشر دے اندر انہوں کی یہ علامت اور نشانی ہوے گی کہ کالے منہ والے لوگ وہ نے جڑے غلط باتاں اللہ اور اس کے رسول کی طرف منسوب کرنے والے نے. اور حضرت سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ آپ نے اس آیہ مبارکہ کی تفسیر کے اندر جڑا ارشاد فرمایا وہ مزید اس نالوں بھی زیادہ احتیاط والا ہے. آپ فرماندے ہیں کہ یہ وہ لوگ نے جو دنیا وچ یہ فکر رکھتے سن اور یہ خیال رکھتے سن اور اس طرح دے جملے بولتے سن کہ ساڈی مرضی ہے دل تے عمل کریے دل تے نہ کریے,
کسی بھی معاملے اندر اگر انہوں نے نماز دی دعوت دیتی جائے، روزہ، حج، زکات، تو ایک ذہنی طور دے اتے فخر وچ ہونا، ذہنی تکبر وچ ہونا، اور ایک خیال رکھنا اور ایک خیال ظاہر کرنا کہ ساڈی مرضی ہے، دلے تے عمل کریے، دلے تے نہ کریے. فرماندے نے یہی وہ لوگ نے کہ جڑے اللہ دے حکم وچ اپنی مرضی استعمال کردے نے. قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تعالی نے ارشاد فرمایا وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم. فرما جدو کسے بھی معاملے اندر اللہ اور اس نے رسول صلی اللہ علیہ وسلم فیصلہ فرما دیں تو ہن کسے بھی مومن مرد اور مومن عورت واسطے اجازت نہیں کہ اس دے اندر اپنا اختیار اور اپنی مرضی چلائے. کیا ساڈے واسطے ہر حلال اور حرام چیز واضح نہیں کر دیتی گئی؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے رسالت، نبوت دے ابلاغ اور لوگاں تک نبوت پہنچانے اندر کوئی شک چھوڑے؟ حضور نے تو ہر چیز بالکل صاف اور واضح ارشاد فرما دی تھی اور اعلان فرما دیتا الحلال بین والحرام بین، کہ حلال بھی میں نے واضح کر کے لوگوں تک بیان کر دیتا ہے، حرام بھی واضح کر کے لوگوں تک بیان کر دیتا ہے. اس دے باوجود اسی لوگ کی کرتے ہیں کہ پتہ ہون دے باوجود ایک چیز حرام ہے پھر اس دے اندر توجیہات نکالنی ہیں اور ذاتی طور دے اتے دے وچ اپنی سوچاں قائم کرنی ہیں اور اپنے اختیار اور اپنی مرضیاں قائم کرنی ہیں. اور میں کسے اہل ایمان مرد اور عورت نو اے بات جیب نہیں دیندی کہ جدو اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم کسی معاملے اندر فیصلہ فرما دیں تو اے اس فیصلے دے بعد اللہ رسول دے حکم دے بعد اپنا اختیار چلائے. اور حضرت اویس کرنی فرما دینے کہ اللہ اور اس دے رسول اتے جھوٹ باندھ لیندی. ایک صورت اے بھی ہے کہ انسان جدوں کوئی معاملہ سنے، کوئی حکم پڑھے تو اس تو بعد آکے میری مرضی ہے میں عمل کراں یا نہ کراں، فرمایا اے بھی اللہ اور اس دے رسول دے اتے جھوٹ باندھ رہے، غلط بات منسوب کر رہے، کیونکہ اس کو اختیار ہی نہیں، اس دے کول تے صرف اور صرف اتباع ہے کہ جو تین حکم کیتا گیا اس دی اتباع کر، اگر اتباع نہیں کرے گا تو گناہگار ہے، اور اگر اے جملے بولے گا میری مرضی یہ کراں یا نہ کراں تو فرمایا اللہ رسول تے جھوٹ بول رہے، اور اس کی سزا کتنی بڑی ہے. سرکار دو عالم رحمت مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من کذب علیہ، جس آدمی نے غلط بات میری طرف منسوب کی تھی، ایسی گل جو میں نے کی تھی اور اس نے اے لوگاں وچ اے بات شائع کی تھی کہ حضور دا ارشاد ہے. جس طرح اکثر ساڈی حالت ہوندی ہے اور اسی بے توجہی دے اندر اور بے علمی دے اندر جملے بول جانے ہیں، علم نہیں ہوندا انجے آگ چڑھنا حضور نے اس طرح فرمایا، جبکہ کہ تو حقیقت اس طرح ہوندی ہی نہیں. فرمایا جس نے اس طرح دے جملے بولے اور اس طرح دی گل میری طرف منسوب کی تھی جو میں نے ارشاد فرمائی، فرمایا بنی لہ بیت فی جہنم، اس آدمی نو خبردار رہنا چاہیے کہ وہ عام جی گل نہیں کر رہا، نہ کسی عام ذات دے بارے سے لفظ بول رہے، کسی عام دے بارے میں سے نہیں آکھ رہا کہ فلاں نے انج آکھیا جبکہ اس نے نہ آکھیا ہوئے. فرمایا جس نے کوئی بھی غلط بات میری طرف منسوب کر دیتی جو میں نے ارشاد فرمائی، بنی لہ بیت فی جہنم، اللہ تعالیٰ اس میں سزا دے گا کہ اس دا گھر جہنم دے وچ ہوئے گا، وہ جہنمی ہوئے گا، جنت دی طرف وہ جانا نہیں. تو بہت زیادہ احتیاط دی ضرورت ہے، بہت زیادہ سوچنے اور سمجھنے دی ضرورت ہے کہ جدوں بھی کوئی بات کیتی جائے جس دا علم نہ ہوئے تو اس نو بغیر علم دے، بغیر سوچے سمجھے دے اللہ رسول دی طرف قطعاً منسوب نہ کیتا جائے، بہت بڑا گناہ ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بلکہ علماء کرام نے مقدس ابن جوزی اس آئے مبارکہ دی تفسیر دے اندر جو آیت میں پہلے پڑھی کہ لوگاں دے چہرے سیاہ ہون گے جو اللہ رسول دی طرف جھوٹ منسوب کر دینے، آپ نے اس آیت دی تفسیر وچ لکھیا کہ علماء دی ایک جماعت نے یہ بھی موقف اختیار کیتا ہے کہ جڑا آدمی اللہ اور رسول دے اتے جھوٹ بند ہے، یعنی غلط باتاں اللہ رسول دی طرف منسوب کر دے، فرمایا وہ کافر ہے، دارا اسلام تو خارج ہے. تو اس معاملے اندر سخت احتیاط دی ضرورت ہے کہ جدوں کوئی گل کیتی جائے سوچ سمجھ کے کیتی جائے اور اپنی مرضی ذاتی فیصلے نو اللہ اور رسول دی طرف بغیر علم دے منسوب نہ کیتا جائے تاکہ انسان اتنی بڑی سزا اور اتنے بڑے گناہ تو بچ سکے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعده من النار، کہ جس آدمی نے جان بوجھ کے میری طرف جھوٹ منسوب کیتا، یعنی جڑی گل میں نہیں ارشاد فرمائی
اس نے آگ چھڑی کہ حضور دا ارشاد ہے، جبکہ بالکل معاملہ اس نے الٹ اور خلاف سی. سرکار فرماندے نے من کذب علی متعمدن، جس نے جان بوجھ کے میری ذات کی طرف جھوٹ منسوب کیتا، تو یہ نہ سمجھے کہ میں عام گل کر دیتی ہے. جس طرح ساری حالت ہوتی ہے کہ کسی بھی معاملے اندر گل کر چھڑنا، فلانے بندے آن جا کے حقیقت ڈوڈن نال اس نے گل کیتی نہیں ہوتی. اے لوگ جڑے آمنے سامنے گفتگو کرتے ہیں، آخری نے کہ فلانے نے میرے منہ دروں کروا لو، میں گل نہیں کیتی، اور ڈوڈن تو بعد گل نہیں ہوتی. انجے لوگ منسوب کر چڑھتے ہیں، فلاں نے آن جا کیا، فلاں آن جا کیا، فلاں آن جا کیا، اور پھر بدبختی دی انتہا ہے. بے اس نوں عام جہا گناہ سمجھا جاندا، جھوٹ بول لینا، جھوٹ منسوب کر لینا عام جہا گناہ سمجھا جاندا. اور اسی وجہ تو اسی بدبختی دی انتہا ہوندی کہ لوگ اسی طرح دے جھوٹ اللہ رسول دی طرف منسوب کر دین دین، پتہ نہ ہونا گل دا تے آکھ چھڑنا اللہ دا ارشاد ہے. قرآن وچ اے گل آئی، جبکہ اس دی نا نشان بھی نہیں ہوندا اس چیز دا. اکثر اسی ویکھدے ہاں بے بعض جاہل لوگ جڑے نے صرف سینہ زوری تو کم لینے ہویا، جدوں میں انہاں دی کسے مخالف فرقے والے نال گل ہونی یا کسے آدمی نال گل ہونی، قرآن وچ آن جایا جبکہ اس طرح دی گل ہی نہیں ہونی، حدیث آن جائی جبکہ حدیث وچ اس طرح دی گل ہی نہیں ہوندی. تو فرمایا من کذب علی متعمدن، جس نے جان بوجھ کے کم کیتا، فلیتبوا مقعدہ من النار، بے فکر اور بغیر کسے پریشانی دے نہ پھردا رہے. فرمایا فلیتبوا مقعدہ من النار، پہلے اپنا جہنم وچ گھر ویکھ کے تے پھر یہ گل کرے، پہلے اپنا جہنم وچ گھر ڈوڈے بے میں گل کردا کدی پیا تے کدے نال منسوب پیا کردا. فرمایا پہلے اپنا گھر جہنم چ ڈوڈے، پھر آکھے اپنی مرضی نال کہ اللہ نے آن جا کے رسول صلی اللہ علیہ وسلم نے اس طرح ارشاد فرمایا. تو سرکار دے ارشادات دس رہے ہیں کہ اس طرح دی بات کرنا کتنی بڑی بدبختی ہے. ایک اور حدیث طیبہ کے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من روا عنی حدیثاً وہو یرا انہو کذبا فہو احد القاذبین. سرکار نے فرمایا جس آدمی نے کوئی بات میری بات کہہ کے لوگوں میں شائع کی تھی، یعنی کسی گل نو حدیث ہاتھ چھڑیا، جس طرح کہ حدیث ہے طیبہ کے اندر جب حدیث دیا کتاباں پڑھیاں جان، اصول حدیث دیا کتاباں، تو ان میں یہ چیز ملتی ہے کہ حدیث دیا کئی قسم نے، حدیث ضعیف ہے، حدیث متواتر ہے، حدیث شاذ ہے، اگے مطلب ہے کوئی اس طرح دیا حدیث کے بارے تو پڑھو گے کہ یہ حدیث جڑی ہے یہ گھڑی ہوئی حدیث ہے، جھوٹھی حدیث ہے. وہ دی وجہ کی ہوندی، بعض لوگ جڑے نے وہ لا علمی دی بنا دیتے بھی آگ سکن دی حدیث ہے، حدیث جھوٹھی سچی کی ہوندی، حدیث جو ہے حدیث دے اندر کی ہے، وہ حدیث کبھی یہ ہے ضعیف ہے، اے اس طرح اس طرح، جبکہ انہوں نے حقیقت دا علم نہیں ہوندا کہ وہ محدثین نے جڑے اصول بنائے نے احادیث سے طیبہ دے، وہ نہ اصولاں تو ہٹی ہوئی ہوندی ہے. ہر گل نو حضور دی گل آپ چھڑنے نال وہ حضور دی گل نہیں بندی، چونکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے وصال گرامی تو بعد جدو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت نے وصال فرما لیا، اس تو بعد یہودیاں دے ایک خاص طبقے نے ایک پڑھی لکھی سازش دے تحت کچھ گلاں جڑیاں نے وہ اپنی طرف ہو کر کے حضور دی طرف منسوب کر دیتیاں. یہودیاں دے ایک گروہ نے پوری سازش دے نال اپنے کو گلاں بنا کے حضور دی حدیثاں بنا کے لوگوں میں پیش کیتا، اے حضور دا ارشاد ہے، اے حضور دا ارشاد ہے. سرکار دی امت دے اندر گمراہی پھیلانے دا ایک بہت بڑا پروپوگنڈا کیتا. تو اس وقت محدثین نے اصول قائم کیتے کہ ہر گل نو حضور دی گل نہیں منیا جائے گا جب تک کہ ہر زمانے اندر کم از کم تین لوگ ایسے نہ ہون، تین بندے ایسے نہ ہون جڑے اس بات دی گواہی دین کہ واقعی اسی یہ گل سنیے ساڈے سامنے حضور نے ارشاد فرمایا ہے. سرکار کو صحابہ دی ایک جماعت سنے اور وہ جماعت لوگوں تک بیان کرے، اسے نو حدیث دی سند آکھیا جاندا ہے. سرکار نے فرمایا الاسناد من الدین لولا الاسناد لقال من شاء ما شاء. فرمایا اے اسناد، اے گل دی سند، گل دی پختگی، فرمایا دین دا حصہ ہے. اگر اے اسناد نہ ہونیاں تو فرمایا لقال من شاء ما شاء، جدا جو مرضی آکھ دراں دا کہ ابھی آن جے ابھی آن جے. تو فرمایا سرکار نے کہ جڑا بندہ ایک حدیث میری طرف منسوب کر کے روایت کرے بے حضور نے اس طرح ارشاد فرمایا وہ ذرا انہ کذبا، نہ کہ وہ یہ جانتا ہوئے بے جھوٹ بول رہے غلط گل کر رہے، تو سرکار نے فرمایا فواحد القاذبین، اس بندے نو یہ بات یاد رکھنی چاہیے کہ وہ بہت بڑا جھوٹ ہے اور جھوٹیاں وچوں ایک ہے.
اور جھوٹے واسطے حکم کیے نجعل لعنت اللہ علی الکاذبین، فرمایا جھوٹے ہوتے اللہ بھی لعنت ہے. اور دوسرے مقام دے اندر ارشاد فرمایا گیا اور حدیث کا خلاصہ ہے کہ جھوٹے ہوتے صرف اللہ دی لعنت نہیں بلکہ فرمایا اللہ دی بھی لعنت ہے، اللہ دے فرشتے بھی لعنت کر دے اور تمام انسانیت بھی جھوٹے ہوتے لعنت کر دی. اور اگر عام جھوٹ بولن نال اللہ دی لعنت پھٹکار ہوندی ہے تو دینی معاملے اندر جھوٹ بول کے ذاتی اپنی ذات نو قائم رکھنے واسطے بالا تر رکھنے واسطے آخ دیتا جائے بے سرکار نے اندر ارشاد فرمایا تو یہ اس نالو بڑی لعنت کمانے والی بات ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان کذبا علی لیس کذب عنی غیری، سرکار نے فرمایا عام لوگوں نو جھوٹ منسوب کرنا اور میری ذات سے جھوٹ منسوب کرنا برابر نہیں، یعنی عام آگ چڑھنا کہ فلانے آن جا کے جبکہ اس نے نہ آکھیا ہوئے، اور میری طرف بھی کہہ دینا کہ سرکار نے اس طرح ارشاد فرمایا جبکہ میں نہ فرمایا ہوئے. تو حضور فرماندے نے من کذب علیہ متعمدن فلیتبوا مقعدہ من النار. بخاری شریف کے اندر حدیث ہے سرکار فرماندے نے عام لوگوں کی طرف جھوٹ منسوب کرنا ہو رہے، میری طرف منسوب کرنا ہو رہے، عام لوگوں کی طرف جھوٹ منسوب کرے گا اللہ تعالیٰ دے حضور سچے دل نال توبہ طائب ہوئے گا، انہوں کو معافی منگے گا تو اللہ تعالیٰ معاف فرما دے گا، اور جڑا میری طرف جھوٹ منسوب کرے گا اور جان بوجھ کے منسوب کرے گا فرمایا پکا جہنمی ہے، اپنا گھر جہنم وچ پہلے ویکھے پھر گل کرے. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث طیبہ دے اندر اس طرح بھی فرمایا من یقول علیہ ما لم اقل ہو فلیتبوا مقعدہ من النار، کہ جس نے کوئی گل اس طرح بھی کہہ دیتی جو میں نہ کیتی اس نو چاہیے دا کہ او اپنا ٹھکانہ جہنم دے اندر دیکھے. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ایمان والے بندے دی طبیعت اور فطرت دے اندر ہر گناہ ہو سکتا ہے کہ وہ کر جائے، لیکن فرمایا دو کم ایمان والا کدی بھی نہیں کرے گا، ایک امانت دے اندر خیانت کرنا اور دوسرا بات دے اندر جھوٹ بولنا اور جھوٹ منسوب کرنا. تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اس ارشاد مبارک دی روشنی اندر سانو اپنے ایمان دے بھی وزن کرنے دی ضرورت ہے کہ سرکار فرمایا ایمان والا اے دو کم کدی بھی نہیں کرتا، جھوٹ نہیں بولتا، اور سرکار نے فرمایا امانت وچ خیانت نہیں کرتا. ہوں اگر اسی امانت وچ خیانت کریں گے، گل وچ جھوٹ بولیں گے، اور پھر اللہ معاف فرمائے، اللہ اپنی حفظ و امان وچ رکھے، کسی گل نو اللہ رسول دی طرف جھوٹ منسوب کر دیواں گے، تو سرکار دے ارشاد دی روشنی اندر پہلے ویکھنا پوے گا کہ کیا ساڈا ایمان کامل ہے، ایمان دے اندر کوئی نقص تے نہیں واقع ہو رہا. سرکار فرماندے ہیں ایمان والا بندہ ایک کام دو نہیں کرتا، جھوٹ نہیں بولتا، امانت سے خیانت نہیں کرتا. اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا ہے اللہ تعالیٰ اپنے محبوب دی عزت و نسبت دے صدقے نال دنیا اندر بھی سچیاں لوگوں دی سنگت نصیب فرمائے، اللہ حال مقال ہر حوالے نال سچائی نصیب فرمائے، اور اللہ تعالیٰ قبر و آخرت دے اندر بھی سچے لوگوں کی غلامی نصیب فرمائے. آمین بجاہ نبی کریم.